ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام۔ اسیں ملک دے خاص پراہنے ہیں، تیری وس تے بے شک عام ہیں۔ دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام ہیں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسیں آپ بڑے بدنام ہیں۔ جتھے جی جی کر کے جیونا ہووے، نہ سنگ سردار بنائیے۔ الطاف اوقات مطابق ہوون، جیہڑے لگدے چار بنائیے۔ جیہڑے گل گل تے پئے گل جاون، نہ گل دے ہار بنائیے۔ ہووے حوصلہ پھاٹاں جھاگن دا، تاں سنگ پار بنائیے۔ ساری زندگی اپنا مشن رہیا اے، چنگے سجن ڈھونڈیندیاں وتنا۔ سدا فائدے سوچنے سجناں دے، کساں آپ جھلیندیاں وتنا۔ شالا صحت سکون تے سکھ ویکھن، اساں منتاں دیندیاں وتنا۔ الطاف انہاں دا ظرف اپنا، انہاں غلط سچیندیاں وتنا۔ تے شالا رب زر مال دے ڈھگ دیوی، کدی یار نہ ویکھیں تھوڑاں۔ شالا رب زر مال دے ڈھگ دیوی، کدی یار نہ ویکھیں تھوڑاں۔ کسے لالچ مگر نہ کیتیاں کر الطاف دے نال اجوڑاں۔ کسے لالچ مگر نہ کیتیاں کر الطاف دے نال اجوڑاں۔ ساڈا اجن بازار اچ بھا لگدا اے، ساڈا اجن بازار اچ بھا لگدا اے، ہن رب دے فضل کروڑاں۔ او سانوں ویچ جے ویچیاں ہو جاون، توں ٹھگ دیاں پوریاں لوڑاں۔ سانوں ویچ جے ویچیاں ہو جاون، توں ٹھگ دیاں پوریاں لوڑاں۔ امتیاز بھائی، محبتاں، میرا مرشد، مہربانی، محبت جی، مہربانی۔ کہ تساں سنگ سجناں دے سکھ مانے، اساں بھوگے ہجر عذاب اے۔ میری اودر تے جگراتیاں دی بے شک نہ کھول کتاب اے۔ الطاف ہک لیکھا لازمی کر، کوئی دے نہیں ہور جواب اے۔ پردیس اچ نبھ گئیاں عیداں دا چھڑا دے چا سجن حساب اے۔ میری حاضری بارے خیر ہووے ہا، مڑ مڑ کیوں اصرار اے؟ ہکو لفظ الطاف ناراضگی پڑھ کے ہو پئے مجبور تیار اے۔ اے رنج او پون دی دھمکی وی تیرے کول بڑا ہتھیار اے۔